حسینیت یزیدیت یزیدیت آواز بلند صلوات اللہم صلی علی محمد وعجل ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بآواز بلند صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین جی صلوات پڑھو اللہم اما بعد بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت بآواز بلند صلوات ناصر جوڑا اینٹی کرپشن ایجنٹ اسسٹنٹ کمشنر ہے مالک تمام مومنین و صدات دا شیعہ سنی حضرات دے اس بارگاہ تو رائے اپنی دربار اچ قبول و منظور فرمائے مالک ابر ربوبیہ دا واسطہ بانیان مجلس دی صفحات وچھائی خلوصنیت نال خرچ خرجات کی تا اپنی دربار اچ عبادت شمار فرماؤں کریم اللہ بانیان مجلس دی عزت اچ رزقی توفیقات اچ اضافہ فرما مالک اس خاندان دے جمیع مرحومین دے درجات بلند فرما ملک صاحب دے والدین دنیا فانی چھوڑ گئے مالک درجات بلند فرما قبران حد نگاہ تک وسیع فرما مالک اپنی ربوبیت دا واسطہ حاضرین مجلس
میرے سمیت جتنیاں جائز آرزویں لے کے آئیں، کوئی بھی اس بارگاہ چو خالی واپس نہ جائے۔ ملک محمد اکرم شیشم جد دنیا فانی چھوڑ گئے درجات بلند فرما۔ مالک مشرق مغرب شمال جنوب حاضرین مومنین و مومنات چون جمیع مریضاً صحت کلی عطا فرما۔ حاضر یا غیر حاضر مریض مالک صحت کلی عطا فرما۔ غلام باز صاحب مریض ہیں مالک صحت عطا فرما۔ ناصر جاڑا صاحب مریض ہیں مالک صحت کلی عطا فرما۔ مالک اپنی ربوبیت دا واسطہ محمد علی حسن مالک انہاں دی زندگی دراز فرما، انہاں دے بزرگاں دا سایہ انہاں دے سراں تے قائم و دائم فرما۔ جتنے مومنین و سادات نے میرے ذمہ دعائیں لائیں مالک اگر تیری شریعت مطابق صحیح ان وہ پوریاں فرما۔ تیرے درباری ملتمس درخواست گزاراں لوگاں سن وارث دے ہونے بے وارث سمجھے، ساڑھے حقیقی وارث دا جل ظہور فرما۔ مالک تیرے درباری پھر ملتمس درخواست گزاراں اس صفحہ آزاد حقیقی وارث مقامات مقصد حقیقی مالک اپنی آخری حجت ساڑھے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما۔ اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو اللہ صلی اللہ محمد واجل فرما۔ کلو نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنے، کوئی امیر ہے تاں موت تو چھٹکارا نہیں، کوئی غریب ہے تاں موت تو چھٹکارا نہیں۔ شیعہ سنی دیوبندی اہل حدیث دی بات نہیں، مسلم و غیر مسلم دی بات نہیں، کالے گورے دی بات نہیں، عربی عجمی دی بات نہیں، پاکستانی ایرانی دی بات نہیں، مکی مدنی دی بات نہیں، جڑا جمعے اس ایک نہ ایک دن مرنا ضرور ہے۔ موت تو قتل کسا بندن کوئی چھٹکارا ہے ہی نہیں۔ اللہ نے جس فرشتے دی ڈیوٹی لائی ہے وہ بند دروازیاں دا محتاج نہیں، دروازیاں تے تالے لگے ہوئے بسم اللہ قلعہ نما دیواراں ہوئے جی، قلعہ نما دیواراں اس دے سامنے رکاوٹ نہیں بنیاں، بند تالے اس دے سامنے رکاوٹ نہیں بندے، بندہ 7ویں کوٹھی چا اپنے آپ نو بند کر لے وے، اس ویلے وقت آونے ایک لمحے تو پہلے اس سراندے پہنچ گئے۔ پتہ نہیں اس جملے دی کتنی داد دے سو، کتنی قدر کر سو، اگر ملک الموت دی ڈیوٹی جس مالک نے لائیے، اگر اس فرشتے چیڑی طاقت ہے تو ڈیوٹی لاون آلے علیج کتنی طاقت ہونی چاہیے۔ مالک عزت آگے 7 برے اعظم پڑھے لکھے باب تو سارے جان دو انہاں بچیاں تک بات پہنچے نا 7 برے اعظم تے 7 برے اعظم دا جڑا بادشاہ ہی نا سکندر اعظم، اس سکندر اعظم جڑے ویلے دنیا جہان چھوڑن لگ گئے، اس ایک وزیر نو قریب بلا کے وصیت کی تھی تے وصیت جملے تاریخ دے سینے تے رقم وصیت اس عجیب جی کی تھی کہ جڑے ویلے میں مر جاواں میں غسل دے ونے تے جڑے ویلے کفن پوار ہونا میرے 2 ہاتھ کفن چوں باہر رکھنے۔ وہ جس نو وصیت کر رہے اس بادشاہ دا چہرہ دے کے آکھیا کہ بادشاہ سلامت، نبی آئے، ولی آئے، غوث کتب کلندر افضال آئے، صاحب کلمہ صاحب شریعت دنیا تے آئے، بڑیاں بڑیاں استعال جہان تے دنیا تے بندے آئے تے پھر جہان چھوڑ کے چلے گئے، لیکن آئی تک انج دی وصیت کسا نہیں کی تھی کہ کفن اگر نصیب ہوئے تو کسا اے وصیت نہیں کی تھی بہ میرے ہاتھ کفن چوں باہر رکھنے، اس دی کو خاص وجہ ہے۔ بادشاہ اس دا چہرہ دے کیا دے سونا سوال کیتے ہی تے جواب سن لے، میں اس واسطے اپنے کفن چوں ہاتھ بہر پہ رکھے نا کہ میں ہاں 7 برے اعظم دا بادشاہ جڑے ویلے بندے میرے ہتھاں تے نگاہ کرسن تو انہاں نظر آسی جو میرے 2 ہاتھ خالی ہیں، انہاں نے یقین ہوئی سی جدہ 7 برے اعظم دا بادشاہ دنیا چھوڑن لگیا ہاتھ خالی لے کے جا رہے ہیں، میں کڑے باغ دی مولی جس ویلے یہ ہاتھ خالی ہی لے وینا تے کفن دی جیب بھی کوئی نہیں تے واتے لوٹ مار تے یتیمہ دے مال تے قبضہ تے بیوہ دے مال تے قبضہ تے مکان تے یتیم کھس دے کھڑے ہیں تے پھر جڑے ویلے یقین ہے جو ایک نے ایک دن وینا ہے تے ہتھوں خالی وینا ہے تے کفن دی جیب بھی ہے کوئی نہ تے پھر بندے زندگی تے انجی گزارنی چاہی دیئے جو میں مالک چاند ہے۔ کہ خیال ہے تو بھائی ایک انتہائی مختصر واقعہ میں جناب دی خدمت گزارش کرنا ہے۔ ایران دا ملک دی بادشاہی نا عباس صفوی، شاہ عباس صفوی بڑا مشہور نہ ہے۔ اس نے ایک وزیر نو آکھے وہ میرے خزانے پورن دولت نہ تے میں چاہنا بے دولت میں خرچ کراں، میں مشورہ دے میں کتے خرچ کراں۔ اس جگہ بادشاہ سلامت ہے جڑی دولت خرچ کرن دا جناب دا پروگرام ہے، اس نال دنیا چاہندے ہو یا آخرت؟ بادشاہ ظاہر بادشاہ جو آئی تسیانہ تہائی
اس مسکران دے انداز نال چہرہ ڈٹھا اس کیا با میں اس دولت نال دنیا بھی چاہنا آخرت بھی چاہنا اس کے بعد بادشاہ سلامت اگر دنیا و آخرت اس دولت نال چاہنا ہے نا تو بتا خزانے دے منہ کھول چھوڑ تے معصوم قوم دی زری دے گنبد دی تعمیر کرا میرے خیال میں سمجھا نہیں سکے یا تو اڈا پروگرام سبحان اللہ کھن دے ہے کوئی نہیں کان سن دے دل تھر جائے چہرہ کھل دے تے زبان بندے دی ہل دی ہے جنہ جنہ بندیاں دے کنہ سنے انہاں دی زبان چون دھوڑی بہتی سبحان اللہ نکلی ہے تو جنہ سنے ہی نہیں انہاں دی تو مجبوری ہے وقت نہ کیا سارا ہلونا کیا زبان ہلونی میں گزارش کیتی ہے بہت مشورہ ایڈا سونا دیتا ہے کتنا قیمتی بھائیان مشورہ دیتا سبب معصوم قوم دی زری دے گنبد دی جی میں تُسا سبحان اللہ تے مرحبا کیتے نا ان کافی دیر تک بادشاہ اس وزیر نو مشورہ دینا لین مرحبا واہ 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 داد دین درے بڑی لمبی کہانی ہے میں انتہائی اختصار کرنا ہوں سا کہ اب میں کوئی ایسا شہر داس جیڑا میرے دربار چاہوے تے دربار چاہ کے وہ شہری کرے تے شہری دے رنگ چلی دیاں فضیلتاں پڑے میں اس دے بدلے جو سنوں ہدیے دے ہوں اسے ایک شہر تلاش کر کے لے اندر جدہ نا تاریخ دے سینے تے ہفت بند کاشی موجود ہے یہ ہفت بند کاشی جڑ ویلے اس دے دربار چاہیا اس شہری دے رنگ چمیر کائنات دیاں فضیلتاں بیان کیتیاں اس اختتام تے ہدیہ دیتا کچھ دن گزرے اس نواں قصیدہ لکھ کے لیا اس قصیدہ پڑھیا تے قصیدے دے اختتام تے جی میں وہ ہدیہ بادشاہ دن دائی اس کوئی نہ دیتا اس کیا باج ہدیہ نہ دیتا نواں قصیدہ تو میری میری مڑی محنت آئی اس کیا با میں نے ایک گل دا جواب دے جڑا قصیدہ پڑھی ہی میرے سامنے تے ہون تک جڑے فضائل پڑھ دے رہے ہیں اے میرے خاندان دے پڑھ دے رہے ہیں اس کہ نہیں امیر المومنین دیا فضیلتاں پڑھیاں اولاد علی دے فضائل پڑھے اس کہ وہ تو ناندے کلو مانگ جنہاں دے فضائل پڑھے نہیں چہرے تے غصے دے آثار آئے بادشاہ دا چہرہ دیکھ کے آدھا ہے آخر دنیا دار نکلے نا تیرے دیون دی حد آ گئی ہے اس کیا تو منتان نہ دیتا ہے وہ نہ ہندے کلو مانگ جنہاں دے میں فضائل پڑھیں میں تیرے نال وعدہ کردہ میں تیرے درباری جو نکل کے انہاں دے درباری پہ وینا جنہاں دی جتی دا صدقہ اللہ کائنات نو رزق دے رہے بولے کرو زبان ہلائی کرو میں انہاں دے درباری جو وینا جنہاں دی جتی دا صدقہ اللہ کائنات نو رزق اسا کہ کدے درباری جو وینا اسا کہ امیر المومنین دے دربار اسا کہ ٹھیک ہے وان جلی دی کچھری چگر لب دے تلیا یعنی بادشاہ چاند آئی با میں ویکھاں اس دا عقیدہ مضبوط کتنا ہے یعنی مضبوط عقیدہ ویکھن آستے اس راہ ویکھایا یہ پتہ نہیں نے کتنے اندروں دکھی ہو کہ امیر کائنات دی کچھری چاہیا باوضو ہو کہ امیر کائنات دی زیارت پڑھی دو رکعت نماز زیارت جناب آدم جناب نوح جناب امیر کائنات پڑھ کے میں بڑا تیزی نال پہ گزردا اینج امیر المومنین دی زری دا طواف بھی کر رہے یعنی علی دی زرین کعبہ سمجھ کے طواف کر رہے این طواف کر دی جاتے امیر کائنات دی زرین مخاطب ہو کے آدھا اے آدم کو ہوا ملاون والا اے نوح دی کشتی کنارے لاون والا اے ابراہیم تے آگ گلزار کرن والا اے حضرت عیسیٰ مچھی دے پیٹ جو چھٹکارا دیون والا اے حضرت موسیٰ دی امت دی خاطر دریائے نیلی چو راہ باہاں بنا کے دیون والا ہاں 18ویں اگر توجہ چ بیٹھی ہو کوئی ایڈے خوبصورت انداز نال امیر نال کائنات نال امیر کائنات نال کلام پہ کردہ علی دی جالی یہ چاہت پا کے زری دی جالی چاہت پا کے آدھا ہے اور نبی نے ایک روٹی دے بدلے اٹھان دی قطار دے ون والا سلامت رہو بھائی مالک عزت آ کرے یعنی ایک روٹی دے بدلے اٹھان دی قطار دے ون والا مولا میرے سامنے شاہ عباس صفی کوئی ایسا رنگ تے ایسا انداز پیش کیتا ہے جو من تکلیف ہوئی ہے میں اس دے دربار کھلو کے اس نال وعدہ کر کے آیا اس دی ریت سن دی کھڑی آئی تے بادشاہ سنا کے آیا جو میں حقیقی امیر دے دربار ویندہ کھڑا تے تیرے پچھلے بھی ہدیہ لے آنا
جب تک زندہ رہنا اپنی زندگی دا رزق بھی علی کو لے کے آنا مولا میں اتنی دیر تک تو ڈبوہ چھوڑنا نہیں جتنی دیر تک اس دے ہدیت میری زندگی دا رزق نہ ملے بندہ ماں دی جھولی تو علیون ولی اللہ پڑھ دو اسلام تا قائم تا دائم ہوئے دا کان سنے دل ٹھرے چہرہ کھلے زبان نہ ہلے ہو نہیں سکتا منبر دی عظمتی کا سامنے اس دا جملہ مکدا گیا ہے جو تے ہاتھ تے رکا ہے رکا غور نال ڈٹھس نام ولدیت محلہ مکان نمبر مجھے فرماونی بھائی دھیان کرنا ہے حیدری مولا دا سلام کیتس محلہ پوچھدا اس بوہے تے آیا میں شارٹ خبران دا خلاصہ جو بھی ہوندہ ہے نا میں فضائل دا خلاصہ تو آڑے سامنے پہ رکھ اس دروازہ کھڑکایا تے بندہ ایک باہر نکلے اس نے دا چہرہ دے کیا ہفت بند کاشی ہے اسا کہا میں تا ہفت بند کاشی ہاں تو نبی ہے اسا کہا نہیں رسول ہے اسا کہا نہیں امام ہے اسا کہا نبی رسول امام نہیں اسا کہا وقت میرا نا تین کہندہ سے ہاں ٹھرسی بزرگ دعا کرے نوجوان پلے بنن دی کوشش کرے آئے جڑے ویلے آکھے نا میرا نا تین کہندہ سے ہفت بن کاشی یہ شہر دا جملہ مقدہ گئے مالک مکان مسکرا کے آدھا ہے جس رکا دے کہ میرے کول ٹورے میں نے حکم نہیں دے سکتے عقیدہ مضبوط ہوئے نا چونکہ یہ ہے نا حاضر بھی تا ناظر بھی حاضر یہ نہیں موجود ناظر ویک رہن کیا خیال تو اگر یہ عقیدہ ہوئے نا تے وقت بندے اپنے شہر اپنی حویلی عباس دا علم لا کے تے تلے کھلو کے اس نیت نالی منگ دین با علم نہیں علم دا مالک موجود ہے ہاں جی اس نیت نالی اسا کے رکا مندے ہیرہ لے یہ بچ ہاتھ پا کے ہیرہ کڑے اس رکا لے اس تے ہیرہ ملک جی اس دے ہاتھ تے دیتے ہیرے دی چمک نالی دی اکھی کھیرہ ہوئی اینجی ہیرہ آلی مٹھ بند کر کے اس دا چہرہ دے کیا دے اسے ہیرے دی قیمت کتنی اسا کیا میں نے اس دی قیمت دا حقیقی قیمت دا اندازہ نہیں ایک اندازہ ہوں جو میں تندس دا حقیقی قیمت میرے علم چ نہیں کتنی حقیقی قیمت ایک اندازہ تندس دا اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے ایران 7 مرتبہ غرق ہوئے اس ہیرے دی قیمت نال 7 مرتبہ آباد ہو سکتا ہے حیدری اسا کہ ہیں ایڈا قیمتی ہیرہ تے ایڈا کرم تے ایڈی لج پالی امیر کائنات میرے تے کی تھی ایڈا قیمتی ہیرہ میں دیتا نہیں اچھے لے کے پھر مولا دی کچھری چایا وقت مولا دی دربار پتہ نہیں کتنے دن ہیں جی یہ کھلوتا رہا تے شکرانے دے نفل پڑھدا رہا ہیں جی تے کرم دیاں ہیں جی صداواں بلند کردہ رہا پھر پروگرام بنایا اس واپسی دا ذہن یہ سب ہون ویندہ واپس آئیں ایڈا قیمتی ہی رہے تے رات جنگل پہاڑ ویرانیاں جگہ تے کوئی ہیرہ لوٹ نہ لے وے توجہ کرے آئے بھائی کوئی ہیرہ لوٹ نہ لے وے جن ویلے گال کی تھی تو بات اپنے آپ انہوں آتے کملہ کیوں ہو گئے ہیں جس ایڈا قیمتی ہیرہ دیتا ہے وہ لوٹی بن دیندہ ہے ملک صاحب وہ لوٹی بن دیندہ ہے اس اطمینان تے اس تسلی دنال سادات و مومنین ٹریا جن ویلے آئے نا اپنے شہر تے بادشاہ دی اطلاع ملی چھوڑ دیتی ساری بات بادشاہ دی اطلاع ملی کل دربار حاضر ہو اے جڑ ویلے کل دربار آیا تے شاہانہ انداز چال بدلی ہوئی ٹور بدلی ہوئی بادشاہ کیا اگے تیرے ہون دے انداز ہو رہا آج تیری چال بدلی ہوئی ہے توجہ بھائی جڑے بندے ہون تک نہیں بولے نا جنہ تبرکان زیر بھی نہیں ہلایا میں انہاں بنیا نہ تھا جڑے بول دے پہ تو دعا چ اضافہ کرنا جڑے نہیں بولے زبان ہلاونی میرے آستے نہیں ذکر آستے ہلاونی ہے جڑے ویلے بادشاہ کھے نا تیری ٹور بدلی ہوئی این بادشاہ دا چہرہ دے کیا دے کہ سمجھئے میں دنیا دار بادشاہ دی کچہری جو ہٹے ہاں میں اس دی کچہری جو ہے داری میں اس دی کچہری جو واپس ہٹیاں جی دی مہر نال بندے بادشاہ بن دین
جدی عزم تے اجازت نال شہنشاہ بن دن میں اس حقیقی شہنشاہ دے دربار چو بلے ہوں اس کے وقت علی کے دیتے ہی اس کے بادشاہ سلامت تیری سوچ ہی نہیں جتنا کچھ نہ عطا کیتا ہے نہ میری سوچ آئی نہ تیری سوچ اس کے دتا کے نا اس انجیب بچ ہاتھ پایا تے ہیرا باہر کڑیا جڑے حیران ہوئی بیٹھے ہو میں پاڑی سکتا ہیرے تک میری رسائی نہیں تو میں سارے نوانڈ کے ایک دے وہاں اب مالک تو انزید دے وے جڑے حیران ہوئے میں پاڑی سکتا نا میں گزارش کی تھی بس ہیرا کٹ کے سامنے اس ہیرے دی ملک دی چمک نال پورا دربار روشن ہوئے تخت چھٹ گیا یعنی اس ہیرے دی چمک نال بادشاہ تو تخت چھٹ گیا تو وقت ذہن سوچو صحیح کیڑا قیمتی آئی اس تخت چھوڑیا جتھے ہفت بن کاشی شہر کھلوتا ہی قدمہ چاہ لگا بادشاہ دے ہیرا دیونے ہی اس کہنا بادشاہ سوچے نہیں تین کیا دیونے میں بڑی محنت نہ لے تو انہا مالکہ میرے تے احسان تے دین تے کریمی کی تھی تین کیا دیونے اس کہنا نہیں دے چھوڑ جب دلے بار بار بادشاہ کیا نا دے چھڑ بسم اللہ صلی دے چھڑ ہیرا اس کہ بادشاہ اگر تو منگ دیں تے قیمت کے دن بجے ہیرے لیمن دی زید ہی تے قیمت کے دن اس کہ قیمت ہے بھائی اسے ہیرے دی چمک ویکھی ہے میں زندگی چیڑا قیمتی ہیرا پہلے ڈٹھا نہیں میں اپنا مقام چھڑ گیتا ہے جتھے میں بیٹھا تو اتھے وانج باؤ تے جتھے تو کھلا تیری ریت بن کے تیرے دربار چ میں کھلونا ہیرا منچ دے تے تخت تو سنبھال جنہ ہون تک میرا ساتھ دیتا ہے جن ویلے آکھن ہیرا من دے تے تخت تو سنبھال تے بادشاہی تو کر اس ویلے اے شاعر اس دا چہرہ دے کیا دے تے ایک واری دی قیمت پچھلیاں 6 کہیں دیونیاں نا کیا بات ہے بسم اللہ تکبیر نعرہ رسالہ بھئی تو ایک واری دی قیمت پچھلیاں 6 کہیں دیونی اس آکے دیندہ ہیں اس آکے دینا پر ایک شرط ہے اس آکے شرط کیڑی اس آکے شرط ہے بابجی میں تیرے دربار چاہ کے امیر المومنین دی شہری دے رنگ فضیلتاں بیان کیتیاں تو میری حویلی چاہ بادشاہ شہر پیادے تو میری حویلی چاہتے علی دیاں فضیلتاں شہیدی رنگ میرے سامنے بیان کر میں مفت چ دے سا مجھے فرمائی تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ ولایت نعرہ ولایت نعرہ پینتنی سوالک نعرہ حیدری مالک صحت و سلامتی دن اتنیاں فضیلتاں دے مالک جنہاں اللہ بنایا ہی انہاں گھرانیاں نہ مسلمانہ ہاس کے لٹ لے یہ دوارشاہ جی میں سیدادہ ملک سے بھائی جان میں جیڑا نتیجہ اس دا کڑے ہے نا با مسلمانہ اس ویڑے ہاس کے لٹیا کیوں ہے حالانکہ انہاں کے ساتھ نقصان نہیں کیتا دعا کیتی ہے کسا پتھر مارے تے انہاں دعا کیتی ہے جیڑے قاتل نو شربت پہ ویندن بات ایڈے اچھے گھر نو مسلمانہ ہاس کے کیوں لٹیا نہ کلمہ پڑھے آئی نہ کلمہ پڑھنا لیا معصوم بچے ڈٹھے نہ جوان ڈٹھے نہ ضعیف ڈٹھے نہ پردہ داران دے برکے نہ ڈٹھے انہا کمینیاں بڑا ظلم کیتا ہے اس گھرانے تے ہاس کے میں گزارش کیتی نہ اس گھرانے نے لٹے ہے جڑا میں نتیجہ کڈے لٹن دی وجہ یہ ہے جو اس گھرانے نے اللہ جڑی فضیلت دیتی آئی وہ فضیلت کی سکول ہائی نہیں اس فضیلت دے حسد چ مسلمان لٹ دے رہے میں تو آڈے تے سوال کردہ ایک بندہ میں جواب دے ہو رونا ہر بندے قسمت نصیب دے پڑھنا لیتے دین نہیں ہوندہ غرضاں بندے روینین شیعہ بیٹھے ہو شیعہ رویہ ہے سنی بیٹھے ہو سنی رویہ ہے جیڑا تو آڈا مسلک مذہب ہے بے شک پیڈا رکھیا ہے میں سید ہو کے ہاتھ جوڑ کے تو آڈی منت کردہ میں نے یہ دسو جس بی بی دے عزت آستے مستمران دا رسول کھلون دے جس زہرہ دے احترام آستے کائنات دی کل رحمت کھلون دی آئی حالا تک نبی دی قبر دی مٹی دا رنگ نہ ہی بدلے آ جو مسلمانہ اسا بوہے نہ آگ چلائی اسا زہرہ دا موسن شہید کیتا اسا بطول دا پہلو زخمی کیتا نبی دی دھی
جناب سیدہ دے دروازے ناگ لگے میں لمبڑ نہیں کردا میں قریب تو بین کردا میں رویتن پڑھے بجڑ ویلے بابا دنیا تو ٹر گئے بابے دے دنیا دے ٹر ونجن دے بعد 3 رویتاں مل دین 70 دن 75 دن یا 95 دن 3 رویتاں مل دین جو نبی دی دھی بابے دے دنیا دے ٹر ونجن دے بعد 70 دن زندہ رہی 75 دن زندہ رہی 95 دن زندہ رہی لیکن روایت جڑی میں تواڈے سامنے پہ پڑھ دا بھاویں 70 دن آئی تو بھاویں 95 دن آئی جڑ ویلے دنیا تو ٹریے نا تے امیر کائنات کفن پوایا ایک نہیں 7 یا 9 چادراں علی دیتی ہیں یہ اتنیاں چادراں دا کفن علی کیوں پوایا جڑ ویلے پہلی چادر دیتی ہے اور نرم دل شیعہ سنی مامنیاں جھولیاں دے آزادار ہو پہلی چادر علی بطول نو دیتی تے خون پہلو دا بہر آیا علی دوجی چادر دیتی خون زہرا دا دوہاں چادر چو بہر آیا اے 7 یا 9 چادران دے ون دے بعد نبی دی ذریعہ لے پاس سے منہ کر کے آدھے اپنی امانت سنبھال جی میں دیتی آئی ہے انج لوٹا نہ رہے تیرے کلمہ پڑھنا لیا تیری دین پرسئی تیرے دنیا دے ٹور ونجن دے بعد اتنا دیتا ہے جو پہلو دا خون رکدا نہیں میں منت کیتی ہے جس جملے دی ایک بندہ میں جواب دیو سادات و مومنین شیعہ سنی حضرات روندے اس واسطے ہاں بھاویں 70 دن بھاویں 75 دن بھائی جانتے بھاویں 95 دن بعد نبی دی دھی دے پہلو دے جو اے حالت آئی پہلے دن بطول دے پہلو دی کہ حالت ہوئی ہو پہلے دن زہرا دے پہلو دے کے حالت ہو سی اور رونا لے غیور چلو تو سب محبت کیتی ہے میں تو اڈی عبادت اضافی آستے ایک جملہ اور گزارش چکر دا جناب ابو ذر صحابی رسول گرفتار کر کے جڑ ویلے لے گئے نا دربار وچ تے علی حق دیا ابو ذر صداواں بلند کر دا ایک صحابی نگاہ کیتی ہے اس دربار وچ کہ بندہ کے وعد کیا دے علی نے حق نہ آکھ ابو ذر پہلے نال اونچی آواز نال آکھے علی حق اس ابو ذر دے منہ تے زور دا تماچا بھرے صحابی رسول زمین تے ڈھٹھا فرشتے ٹکرا مار کے رومن لگ پیا پتہ نہیں تو سکیڑے رنگ نال جو بلا وصول کرنے صحابی رسول چیخا مار کے فرشتے ٹکرا مار کے رومن لگ پیا ایک صحابی اگے وعد کیا دے تماچے دے ایڈا در دئی اس دی کلائی اچھا بزار ہاتھ پا کیا دے اپنے تماچے نہ ودا روندہ میں نے کوئی اور تماچا پیا روئیں دے یہ جس کمینے میں نے تماچا مارے آئے اسے ہی بطول نو تماچا مارے آئے میں نے کوئی اور تماچا پیا روئیں دے بس رونا لے غیور میری آقا ذاتی کفن پا کے جی علی این کر کے جڑ ویلے بطول دا میت رکھیا اولاد نو سڑیا ساریاں دھیاں تے پتر تے کنیزن سٹ کے فرمائندن سلام کر لیو اس حویلی چ لازدی مہمان نے مصطفیٰ دی دی دھیاں دیا رہیاں سلام کیتا پتر آندے رہے سلام کیتا کنیزاں دیا رہیاں وین کر کے رونیاں رہیاں سلام کیتا سن دے راندے ہو کچھ قدم دور نواب کربلا کھڑ کے روندے حسین دے بابے دی نگاہ پئی نجف دوالی اگے ود کے ای تو حسین دا متھا چوم کے فرمیندے نے سہویلی چ ماں لازے دی مہمانی آتے ماں دا چھیکڑی سلام کر لے حقل لے گیا دے ماں سڑسی تا ویسا تفصیل اج میں نہ پوندا میں اشارہ کردہ جڑ لے آکے نا ماں سڑسی تا ویسا جڑا 95 دن سیدہ دا پہلو تو ہتھ بلند نہیں ہویا کفنی چوسین زہرا دے دووے ہتھ بلند ہوئے آواز آئی آؤ ڈا محرم دی ڈھل دی دیگر زخمی بدل نال منہ دے پھار گھوڑے تو لہنالا بچڑا آؤ کربلا دا غریب بچڑا آ ماں سڑین دیئے انجائے جے میں جھیکنوں پانی آندے ماں دے قدمت یمہ امہ کر کے حسین جھنا سیدہ دا میت کم گئے اولی اولی آواز ہے یہ پہلے آلہ سڑنا ماں دا پیار آئی یہ جڑا آج سڑے پیار نہیں یہ ماں دا ادھار ہی جڑ ویلے ادھار منگا ڈے سے چٹیاں داڑھیاں لے مومنین و صدات کچھ بندیاں ہے کیتی کچھ بندیاں ماتم کیتا اکثریت بندیاں میرے اس جملے تے منہ ڈٹھا دے ممبر دی عظمتی قسم میں ماں کیا ادھار منگا تا ڈے سے کچھ قدم ماں دے میت پچھے ہٹ کے حسین رو کیا دے اماں تیرا کام میں منگنا اماں تو منگ سے تا حسین دیوانے چ انتظار تے دیر نہ کر سی اماں تو مانگتے میں دے ساں رونا لے گا یورو ماں دنیا تو ٹر گئی حسین اس انتظار چریا ماں قدم ادھار منگ سی بابن ضرب لگ گئی حسین ماں دے انتظار چریا بھرا دے جنازے تیر لگ گئے حسین ماں دا راہ دے دریا
خود رونیاں بھیڑا نال لے کے نانے دے شہری چٹوریا سجے کھبے دیکھ در یہ جو ماں ادھار منگے میں حسین دے ماں ایرام ترٹ گئے حسین ماں دراہ دے دریا دون کربلا ستوین پانی بند دا محرم دا مریکلہ سورج طلوع کر بیٹھا روان آلے غیور حسین ماں دراہ دے دریا نانے دی شکل آلے اکبر دے سینے جو برچی دا پھل چھکی ایس ماں دراہ دے دریا عباس دے بازو کلم چائس ماں دراہ دے دریا قاسم دی لاج دے ٹکڑے کٹھے کی دے سے ماں دراہ دے دریا اسکر دے گلی چو وزنی تیر بہر کڑے اس ماں دراہ دے دریا خود تیرا ذر بنال کس گیا مظلوم دا سر نیزے دی بلندی تے بلند ہوئے اکبر دے بابے دی اکھی نیزے تے کھل گئیاں کدی سجی اکبر دا بابا نگاہ کر دے کدی کے گپے دگا کر کے آدھے کن گئی ماں ادھار منگے میں دے ماں اس ویلے ماں آئیے جڑ ویلے لاشا چ لوٹی پہ گئی ہے لوٹی پون دی دیر آئی جمال حرام زادار شبیر دی لاش دی آئے لاش لٹن دی خاطر سوسائن دے کمر بندے چ ہاتھ پائے سارے جان دے ہو کمر بندے عام کمر بند نہیں زین العابدین دے نان کیا زین العابدین سید و ساجدین دے نان کیا حسین نو دیتا ہی ادنال جڑے ہیرے جڑے ہویا ان ایک کیرا کہنا دی قیمت دہا اس حرام زادے جڑے ویلے ہاتھ پائے کمر بندے چ مظلوم دا سجا ہاتھ دے آئے سیدہ ہاتھ جوڑ کے منت کرے نا میں پڑھ درانا اس حرام زادے حسین دا ہاتھ بوسا لے کے جدا کی لے اس دوجہ ہاتھ نایا دوجہ ہاتھ جدا ہوئے نور دی ہماری لتھی ہے جدے ترے ہستیاں اگے نبیاں دا سردار کن پچھے ولیاں دا سردار علی کن پچھے امیران دا سلطان حسن اگے نانا ود گیا دے حسین اوکھیاں منزلہ ودا گزار دے نانا رول گئی پرسا سجن دے دے رہے دوجی نور دی ہماری لتھی ترے بیبیاں جناب خطیبہ جناب مریم جناب زہرہ دو بیبیاں حسین دے میتی آئیں جناب مریم دے جناب خدیجہ بطول دور کھڑ گیا دیئے حسین ماں ودھار منگن آئی جتے لتھا ہے اتے کٹھا نہیں جتے کٹھا ہے اتے دفن نہیں لتھا ملک صاحب نیری علکمہ دا کنارہ ہے کٹھا جھکی جاتے جتے ہون دفن تے ماں کھلو کیا دی کھڑی ہے ماں ندھار دے حسین دی لاج کی آم دی حالت کھڑ گئی ہے کٹیاں رکھا چوال آئیے تے کفن جو میں نے سڑیا ماں بے کفن سڑے لیا ون گئیں گل کون چمدیاں نامے رجدیوں گل تو خون ہٹاون بطول دی آواز آئی حسین وقت نہیں جت ماں کھڑی آئی میرے سامنے آتے ماں دا ادھار دے مظلوم دی لاش اس پاسے ٹوڑیے جڑے پاسے محمد دی کھڑی آئی بطول دے سامنے بطول دا پترین دے کھڑ گئے جو ہاتھ پسے پشت بتے ہویا ہے زہرہ دوین بلند ہویا حسین ماں پترن پیار کرے رخسار چم دیئے تیرا سر تے ہے کوئی نہ جو میں تیرا منہ چما میرا لال تیرا سر تیرا قاتل لے کے گیا ہے جلدی کر ہاتھ سامنے لیا میں تیرے ہتھاں دا بوسا لے ماں اس ویلے شبیر دی آواز آئی من آپ رو نہ سجنہ روا سر میرا شمر قلم کر کے لے گیا ہے میرے